دی رات انتظار میں میں کو کچھ نہیں سنا وچ کربل دے مسئلہ دا پتر ایک باری پھر آتا میں پتہ لگے میں پڑھ کے لگا میرے کو کچھ نہیں سنا وچ کربل دے مسئلہ دا پتر اور جڑے جوانوں آئے کریا ہے میں سفر آدھا پیا کھڑا حق نہ دے گئے آج غازی کو اکبر دی لاش دیا او کدی منہ چم دے کدی گال چم دے ہاتھ بھجی ہوئی سا سیدہ دے اکبر بول پیو اٹھا کدی منہ چم دے کدی گال چم دے ہاتھ بھجی ہوئی سا ایک دن باقی تیرا مزاج نہیں بزرگ ذاکرین اکرین چلتے ہوندے آئے وہ پڑھتے ہوندے آئے آؤ ڈسان جو حسین کا پتر گھوڑے دی زین تو لتھا آدھا پیا جیوے مالی بار طوفان نہ دے ایویں اکبر امت لہا اوئے دو شکر سوار مدینے چونکے نخات سورا صدقے دو شکر سوار مدینے چونکے نخات سورا او کھوینے لگے میں تروین سمجھا کرنے آگیا رکھ دی اکبر دے وہ سینے تے شاخات چون کے فرمایا رو کے سجدہ جائے ناراض نہ ہوئے میری دی سبرا میں اکبر نہیں پر گل دیکھو لگنے وہ گل سمجھا ناراض نہ ہوئے میری دھی سبرا میں اکبر نہیں پر ایک بینی تھے کری اکبر دلہ ہنڈا تاکہ تیری ہائے بلند ہوئے تو پھر بینی کرا چلو لہ گیا اکبر جڑا آگے توڑی ہائے نہیں کر سکیا شبیر دے ہاتھ کمر دے آئے آدھی آدھی شبیر خیمی چو نکلے کدی سجے جھڑ لے کدی کھپے جھڑ لے کس لئے حسین زمین کے منہ میں بھار چھڑے آدھی خیمی چھلو کے پیا دے بھانے آؤ کھانت ہے او بول اکبر او پیور لگی ایلی ویچے یا حسین بی بی آدھی تینو وال وال حقلا آئے اور دینا ہے وہ چوم ہاتھی ابا جی بی بی آدھی بھانے آؤ کھانت ہے او بول اکبر پیور لگی ویچے سہرا دے تینو وال وال حقلا ہائے او دینا ہے وہ چوم ہاتھی ابا ملک بھی جڑ گئے بینتے میں ایک بین ہور کردا اور اویں نالے شبیر تے فبلائے اکبر بول او میں بڈھا ہو گیا اکبر بولیا نہیں شبیر زمین تے چھڑ کے پیا جائے اٹھ اکبر ہے لگا کھاتے آئے او میرے مانے دی ہائے بیمار دے بچڑا اٹھ اکبر ہے ایسے یہ میں ہاتھ پر دکھا جیڑا بندہ کسی مسائل سے نہ ہائے کر سکے جیڑا بندہ کسی مسائل سے رو نہ سکے اس بندے کی منتیں وہ حسین دے پتر دے ذکر وچ کوشش کرے ہائے ضرور کرے سوال کر سیدہ دا منت کیوں کی تھی بزرگاں نے حسین کا وہ پتر ہے جن شبیر تہجد کی نماز پڑھ کے چمگا رہے 10 محرم شبیر کا خیمہ
اکبر متھے تے ہاتھ رکھے بابا پتر دا سلام ہو گیا سیدہ اکبر میرا بھی سلام ہو گیا کیوں آئے بابا میں چند سوال پوچھنا چونکہ حکم ہے جو تفصیل ہے مسائل سے ایک قضا دارا کے ہاتھ بن کے مدد دن سے جگہ لبے بابے آئے بابا حسین دے رکر بابین کر دیا اکبر کیوں آئے بابا چند سوال پوچھنا اکبر صبر کے سوال پوچھی کیوں بابا سیدہ مدینہ نہیں کربلا دے اچھا بابا میں پوچھ چھڑے آیا جتنے انبیاء گزرے انہوں نے زیادہ تو زیادہ عمر کتنی آئی امام فرمیدن 1000 سال اچھا بابا تے پھر امام فرمیدن کئی 100 سال تے اکبر دے بابا انجام سید ٹھنڈا سا دھر کے اندر موت پیوں دے سامنے ہاتھ مان کہتے ہیں کئی 100 سال ہوئے تامی انجام موت دکھ لگ رہا ہے اس بندے تے جڑا اکبر دم آدمی آئے نہ کرے بابا جڑا 1000 سال کا ہوئے تامی انجام موت جی 18 سالہ کا ہوئے تامی انجام سیدہ اکبر اے بزرگاں دا جملے بزرگی ہے کیسے جوانی چڑھ کے سوال پوچھ رہی ہے آج تو میری جگہ تے ہوئے آئی تے تیرا پتر منگی آئی موت دی اجازت تے پھر میں دیکھا تو اجازت کی بھی دن نہیں کٹ کر میں بندہ جڑا دے شبی اشوری میں حسین دے پتر دے دل کے چاہے نہیں آنی آدھے بابے ہوندیاں رہندیاں کوئی بال پھل چاہندے کوئی نہیں چاہندا سیدہ تے یہ گل پوچھ رہی نہ تے اس مالی دے دل تو پوچھ کے نہ بال پروان چڑھ جاوے یک لخت کسی طوفان دی نظر ہو جائے اکبر نے دل کے کیا گزر ایتھے قدمہ دے جھکے کہ آدھے بابا اما بطول دی عزت دواستے بابا میں نے موت دی اجازت دے لفظ موت اکبر آکھے جس بندے پتے جو حسین کا اکبر کیڑا سونا ہے شبیر دے ہاتھ کمر تے آگے آدھے ماستا بڑا وقت کر دیتے ٹوروانی میری جمعے نپھی پہ نپسی ماما بھیڑا بیٹھی ہے گھر دے آرام چھوڑ کے اللہ اس طرح سلامت رکھے گل مدد کی انہوں نے حصے لیے نہ سمجھ آوے دہائی کر چڑھن ترے قدم اکبر جو ہے شبیر واپس سے اکبر جی بابا سیدہ دیوان اپنی ماں کو اجازت مانگ کیڑی ماں کو فرمایا سکی ماں میں لیلا تو آدھے بابا ایک گل دساں کہ جڑی ہے رات کے نا ہے میری رات ہو جانے یہ رات گزری بابا میں اپنی سکی ماں میں لیلا دے خیم میں چاہ بابا میں مسلح عبادت تو فارغ ہویا میری نماز عبادت دے اکھ لگ گئی بابا تھوڑی دیر کے بعد نہ میرے کن تے ٹرن دی آواز آئی بابا میں اٹھ کے دیکھیے میری ماں ایک ہاتھ چراغ رکھے ہے میرا ایک طواف بھی کر دی ہے جنہیں حاجی کعبے دا طواف کر دے بابا کدی سینہ چم دیے کدی منہ چم کے آدھی کل منگنی ہوئی تے علی دی دھی تے منگنی ہے میری قدر اجازت دے اچھا اکبر پھر والی نا اپنی پالا ناڑی ماں کی اجازت اکبر اٹھو یا ٹورے بزرگا دیا اس واسطے نہیں رکنا جو جوانی نہیں ہٹائی اس واسطے میں جڑی 18 سال رک کے چلے گئی اللہ جانے موت کی عادت نہیں سے اکبر آ گیا سیدہ دے خیر وچ کوئی سوال کی قسم ماں میں کچھ منگنا ہے بی بی آتی مانگ اکبر اما یہ تدسو تواڈا تے تواڈی ماں دا حرا دا کیا رشتہ ہے بی بی آتی ماں ہومن دی حیثیت نال سردارے میں تھی ہومن دی حیثیت نال کنیز ہوں اچھا بھی اما پھر باب حسین دا ناز آ رہا جملہ سمجھ کیا رشتہ لگتا ہے بی بی آتی ماں ہومن دی حیثیت نال سردارے حسین پتر ہومن دی حیثیت نال غلام ہے آدھا پھر سردار دے پتر دے اوکھی بن گئی غلام دا بچڑا اجازت لگ اجازت دا لفظ آیا علی کی چڑھ اجی اکبر تے زینب پہ کر دیں گلنا جب کہتے تھے حسین میں روڑ دی آواز بی بی ابھی اندر لگ گیا اور میرا کہیں کو جناح کھنا لگا شبیر اندر آ گیا حسین چادر بی بی ابھی حسین چادر تے کو شبیر چادر تے بیٹھے بی بی ابھی ہونو سوال کرنا جڑا باہر کیتا آدھے تھی علی دی میں اکبر دے بی بی ابھی میں تینوں اکبر نال جوڑی دے ساں شبیر آدھے حوصلہ رکھ میں بھی علی دا پتر آں میں تینے نہ دے بدلے سجاد دے ساں بڑی ہے آج کی رات نہ میرے کسی تصرہ پڑے جو میں بڑا حسین میں یوسف سے تمہارے نہ کر سکتے ہو ہی نہیں سکتا کہ ماں دی جوڑی کا ماتمی ہے بے سخت تیری ہے نکل سی اکبر میں ایک بی بی آدھی حسرت ہے اکبر رہے جاؤ اگر ہو سکے تو میں اکبر کی تیاری کرا حسین ادھر کیڑی حسرت ہے فرمایا اولاد جوان ہوئے نا تو ماما نے دلہ چ بڑی حسرت ہوئی اکبر ہے جوان
شبیر آدھے میرا پتر جوان ہے، بی بی آدھی ہے سونی دی پوشاک اکبر نو پواؤ، حسین آدھے چیز کے پوشاک تسی پواؤ، پاگ میں حسین بن سکتا علی دی دھی اکبر نو گیا خیمے تبرکات والا صندوق کھول کے پوشاک چاہیے اکبر دے زیب تن کی تھی سمجھ آوی اشارہ پہ آئی کر سکتے یہ تو شبیر خیمے سے داخل ہوئے بی بی علی حسین پترن پکت بیوی بن کے سونے لگے شبیر ایک بار علی اکبر نے پاگ بنی حسین نام محمد کی پاگ چاہیے اینج بننی شروع کی تھی کہ ہر پیش کے پیا پڑھ گئے انہا للہ ہے اجی ہائی نظر سے قدر حسین اکبر بھی ذات الحدق بنائیے سیدنا نے ہون دیکھو کوئی ابھی آئے میرا 18 سالہ نہ بچنا کوئی ابھی آئے میرا نبی میں شکلہ نہ بچنا کوئی ابھی آئے سکران حصے نبیر بہن دمال گئے اکبر فرمایا کوئی بیوی نادی علی پڑھ کے دم کر دی کوئی یسیر پڑھ کے دم کر دی کوئی توہا دی تلاوت بھی کر دی حسین آدھے اکبر ہو گھوڑے دے سامان سارا مسائے میرا مجھے لگ رہا ہے جنہاں نے گھر چھوٹیاں بہنوں کو بندہ ہاتھ پر بھی کھڑا آئے ضرور کرے آئے شبیر آدھے اکبر گھوڑے دی زیر کے سوار ہوئی اکبر سوار ہویا کل میں پہلی کیتی ہے بلے کسے سینہ چمیاں کسے ہاتھ چمے کسے گل چمیاں کسے چہرہ چمیاں شبیر بھی 4 سالہ دی تھی اکبر دے گھوڑے کو لائیے اب یہ اکبر ویر جی کرا اب یہ اکبر نقابہ چو پیر باہر گیا اکبر پیر باہر گیا سکینہ پیر جو کے آدھی ہے سمراد حصے ابو سید یا سیدہ اکبر بے مات میں دیا ہے میرا باہرہ مولا نہ دیا ہے سمراد حصے ابو سید میرے چٹیاں ڈالنے والے اللہ دیئے دے کاج ہونے جوان کوشش کرے اکبر دے حصے کا مقام لے جہاں نبی کر سکے دے باتم نہ حد میں سیکھے پہ آ سکتے آج یہ سکرات حصے ابو سید بھیڑ تا مر گئی اسلام اے منظر ہے آدھے اکبر دا گھوڑا ٹرے خیر بچ شبیر اکبر دے گھوڑے نال ٹرنا شروع کی اکبر دا گھوڑا تیز ہوئے شبیر بھجنا شروع ہوئے اکبر دا گھوڑا تیز ہوئے حسین مٹی دے منہ دے بھار بھر نہ میں تو کہنا ہے نہ تو شرم کریں گا رات میں اسی میں سارے حل شبیر پہ میں کیا بنا کے مجھے بھار چھڑے دوئے ہاتھ کمر پہ رکھ کے پیادا ایک باری والا میں نے ڈاندی مست دوائی والا اکبر والا آیا شبیر میں ڈال لیا سید لکھو منی میری جمعے دی بی پی نکسی ایک دبرا والا جی میں تو نے مجھے چھوڑ پڑھ کے دیکھنا جو کتنے ازادار لائے کرنا ہے بیچے اکبر چڑھے نا گھوڑے تھے کہ دو اکبر گھوڑا ٹوریا وہ دو سکینہ آلیہ نے خیمے چاہیے ٹوکی اماں جی سکینہ بی بی آدھی ہر کوئی مل لے اماں میرا سجاد نہیں جا گیا بی بی آدھی نہیں سکینہ اماں اجازت ہوئے تو میں بھرا بھی جگہ بی بی آدھی من جگہ سجاد خیمے جا کے منہ تے منہ رکھ کے پہ جاتی جاگ اکبر ٹوریا گئے سجاد اکبر دین دا کوئی نہیں مل رہا سجاد یا کھلیے تے فضا کرنی تھی حسین کا بچڑا ایک باری اللہ آدھے دادی نہ بھلا میں آیا تھی مرم تو پہلے بار ویسی آدھی یہ نہیں ہوندہ ایک باری میں خیمے کا پردہ ہٹاوا اکبر ذرا گھوڑے دی زین جو جھوک کے بیٹھ کے صحیح اور شیعہ کے میں برداشت کر سو اکبر جٹھے تو اگر چوتھا امام کو اصحابی لے گھرنے تو یاد ہے بھائی بنا کے آدھے اکبر آمین شام دا قیدی سمجھ کرے پہلی سجاد اکبر دا سینہ چلے آدھے میں صدق بننا ہے سینے تم جب رچی لگا اکبر سجاد دا گل چلے آدھے صدق بننا اس نازہ گل کون جے توقع نہ بہار برداشت انچ کہتے وقت کے ہاتھ رکھے سجاد اکبر گھوڑے کی بات بنائی وہ لکھنے اتنا سونا ملا کی دس شامیاں نشان کوفیاں نو کوفہ نظر آئے ایک ٹبے تھے حضرت عباس ایک ٹبے تھے امام حسین علیہ السلام اکبر حملہ کر کے میں گھوڑے دی بات بلائیے ٹبے ہو دے کولا کیا دے بابا ارمانے انہیک گھوٹ پانی نہ ہو رہا بابا
دی غربت دا من پہ گیا سیدہ اکبر کو نظر گئی تھوڑی رہ گئی اکبر ڈوروانی میری جمعے نکلی پی نے سبھی بھائی جتے اور مہربانی کری مسائب تک اکبر سن رہے جتے کا غلط میں بہر رہا ہے شبیرہ دل اکبر ذرا میری زبان تے چوس اکبر ہو سکتا ہے دل کوئی ٹھنڈک محسوس ہو اکبر بابے کی زبان چوسی پیچھے ہٹ گیا ہے بابا تواڈی زبان کا میرے ناموں بھی زیادہ خوش ہو اکبر ڈوروانی حسین آ او حسین و سچ دادی زارا جام بھر کے تیرے انتظار چاہتے شبیر نے قدمہ دے ہاتھ رکھے چاچے عباس نمت دے ہاتھ رکھے سلام کیتے اکبر گھوڑے دی بات والے کتاب مجالس المنتظرین نے ایک جملہ لکھ دے وہ لکھ دے میدان کربلا آج حسین بن قاتل سب تو ڈھیر علی اکبر مارے جی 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 جس پاس سے لیلا دے پتر دا گھوڑا جا گیا نا ملک صاحب لاشا دے ڈھیر لگ گیا میں اگیا کہ اب میں منت کر کے انہیں 17 دے آ گیا آج میری منت بڑھ دی ہے جو میں جوانہ دی ہے تو ضرور کر رہا ہوں ملک شام صدے کے راضی ہو اکبر اللہ شاہ کے ڈھیر لا گئے جس خیمے والے پاس سے جس رست جو اچھا آغا نسیم عباس رضی مالک انہوں نے درجات تلست کرنا اتنا مجمع آئے کہ کوئی کرسی انہوں نے کسی بندے سوال کیتا آغا صاحب دسو حسین دے پتر علی اکبر نو برچی کمر والے پاس لگی ہے سینے والے پاس آئے گھر چھڑے انہوں نے فرمایا کمر والے پاس اس کا کوئی دلیل ہے انہوں نے بیدار تجھ ماں پتر ہی نہیں کمیاں جیڑا بنو ہر شام کو سامنے اٹھانوں کے سینے دعا اور پھر وہ لکھ دے کہ ترے کمینیاں دھوکہ دے کے مارے انہوں ترے کمینے سے کمینے جس دنائی حسین بن نبی سارے آپ کو لعنت پیش وادر کے جس راستے کو اکبر حملہ کر کے دیو دا سلام کرنا ہوا اس راستے کے آس پاس جھاڑیاں اگر دو اس پاس سے بھیج جاؤ ایک اس پاس سے بھیج جاؤ ایک واری آگن اکبر دا گھوڑا واپس ایک اٹھ کے گلنا لاؤ دوجہ برچی دا بھن اکبر دی کمرچ مارو میں نہیں پتا کتنے ہائے کر سو کتنے ماتم کر سو اکبر دا ماتمی کے ہاتھ ضرور چیسی وہ لیکن دن سونا عملہ کر کے اکبر گھوڑے دی باغ بلائی پنجمہ قدم اکبر دے گھوڑے چاہے نہ تے کبھی نہ اٹھ گیا دے اکبر تیری جاتی یاد ہے تیری پھوپیاں دے خیمیاں میں بھال بسم اللہ کر یاد یا رابی ہے تھوڑی ہائے کر دے اے حالت اکبر دی گھوڑے دی زید دے کہ نہ مرے اللہ کر سیر دے دے اینس کر کے اکبر دیکھے مڑ کے ایک کمینے دوڑ کے نہ برچی کا پھل اکبر دی قبر چکا برچی میں بزرگر کی سمجھاوا پچھلا حصہ لکڑنا اگلا حصہ لوہدا علماء لکھ دیں اے بجائی بار اتنا تیز آئی برچی لگی کمر والے پاسوں لوہے دا سینہ اکبر دے حصہ بار عالیہ راضی ہونے گیا میں مین دے قریب آ گئی اکبر نو لگی ہے برچی قبلہ بزرگی تشریف فرمائے علامہ صاحب جی ہوئی جتنے اللہ دار ایک گل سنے وہ لکھ دیں اکبر نو لگی ہے برچی ایچ کر کے نا گھوڑے دے گل اچھ پانچ پانچ گئے تے گھوڑے گول ہولی ہولی پیادہ اکبر آدھے جتنا جلدی ہو سکتے بھی خیمے دے قریب پہنچا گھوڑا آدھے کیوں بولا اکبر آدھے تو نہیں جانتا میرا پیو ضعیف ہے میں جوان اکبر دا اکبر کے پردیدارہ دا بیٹ بلند ہویا میرا کی گالی بھی تھی آگے اکبر پہ گھوڑے دوڑنا شکر نامے یہ بس نہیں بدلتے نواز سے رسول دا پتر گھوڑے کی زین کو زمین دے آئے تیلان پہ پہ اکبر حقے دیتی بابا پتر چھان کے حالت بسر شبیر بھی یہ ہی حسین بھی پاکے دے پیچ کھل کے جانے چاہتے شبیر دے ہاتھ آگے کمر پہ علی دی جگڑ کا ناتا ہٹا کے دی حسین کیا ہویا سیدہ دے پیڑ میرا اکبر ہویا ان کی آواز سکین میں نہیں فرمایا اکبر ملن رہے ایک چکی بزرگاں دے جملے اس سے جملے چی میرا سارا مصائبے کی بھی آئے حسین خیمے کو لے کے اکبر تک سوتا نہیں آیا ان جائے جو 6 مہینے نہ بچہ اپنے سجنے کبھی سجے دھڑم رہے کبھی کھپے دھڑم رہے سیدہ میری تری ہمت ہی میں علیہ دے پتر دی برچی کا ایک ویڈ سنا رہا کہ ادادار گریہ چکر اندو ساڑے تیرازی ہو جائے اور خطر ہمیں سمجھا ایک کیفیت سمجھا کے ویڈ کریں شبیر اکبر دے قریب آ گیا اکبر دی آنکھاں بادلے خاموشی کی ویڈ کریں اے ہاتھ سیجے شبیر آئے نا پتر دے قریب اکبر خوشبو محسوس کی تھی ایک لکھا کھولی جیسے بابا آ گئے ہو پتہ لگے بھائی اکبر دے بات نہیں آئے بچے جی اکبر آ گئے بابا ایک گل دا جواب دے دے کچھ میرے نانے دی شکل والا بچڑا اکبر آدھے بابا تو اڈے چہرے تے مٹی کے ہوئے
शबीर दिन कितनी बार चले बाबा एक बार परेशानी चुप गया दिन तेरी कर ले मातम कर ले मातम में मातम ना हंसी 36 बार अकबर में जमीन के मुझे बाहर चला शाला भाई के सदा कोई हो गया जेठा जख्मी आई ना अकबर इंच करके बाहर हाइस एक कुंडों के चेहरे पर मिट्टी साफ की मिट्टी साफ करके ना एक हाथ सीने पे रख के एक हाथ मत्थे पे रख के प्यारे बाबा पुत्र दा आखिरी सलाम बोलता शबीरा दिन अकबर तू टूर चले मुहरा नहीं मेरे 17 जेड़े मैं पहले साथ कर दे बाबे दी जरी पे कीतियां अकबर तू टूर चले हां बाबा जिंदा ते मैं भी नहीं रहना आज उन्हें सलाम करना जो मैं पहले करदा कि मैं बाबा शबीरा दिन अगे तो दो हाथ मत्थे पे रख आदे बाबा पुत्र दा सलाम होए आदे तू नहीं में बर्दाश्त न कर से हाथ रख के दिन हाथ चाह में इब्राहिम नहीं मैं हुसैन अकबर हाथ चाया शबीर दी नजर पे गई हौसला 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 बैठ दे के तरसा जवान एक बारी तैयारी करो मैं वेट करा अकबर बरछ लगी जी बाबा कै मारी त्रै कमीनियां दर्द होई नहीं तो फिर रोना क्यों आदे बाबा की कमीने ना बरछी मार के एक ताना मारे जड़ा तेरे पुत्र नु मुका दे शबीरा दे मेरे ना सकते हां बाबा मेरी कमर च बरछी मार के ना मेरे सामने नच नच के कोई अकबर तेरे पीऊ दा नाम हुसैन अकबर में सुने तेरा पीऊ साबर रे आज तेरे सीने चो गंढे ना फाड़ बरछी वाह वाह फिर मन्ना ने हुसैन साहब अकबर तेरी क्या मंशा है बाबा मैं भी ते तुम्हारा पुत्र हूं बाबा तुसी हुजूर के पुत्रों में काटा पुत्र बाबा जिन्हें मर्जी आ भी खाश एक गल का ख्याल रखी अकबर बोल आदे बाबा ओ ना सामने त्रेवे कमीने टिब्बे दी ओट नाल देखदे पे बाबा ने सलाह कीती आई अज वेखणे जो हुसैन फल के विच कने मामा भेड़ा हाय कर सुल्तान समझ आवे हाय करे आए करोड़ हौसले होता मैं बतूर के पुत्र दे हौसले तो कुर्बान कर जावा अकबर दे सीने ते हाथ रख के दिन कल्ले नहीं हो एक 1.25 लाख नबी दी कतार पहली सब कुछ काला बुरका नजर आ रही अकबर औलादी हाजिर ही आदे बाबा फिर एक मर्जी नहीं कटनी किवें कटा बाबा सज्जे पासे उस मेरे खब्बे पासे आ अकबर कोई राज है नहीं बाबा तोड़ी कांटे खैमे वाले पासे बता दादी हाजिर है ना के मां वाले पासे गन मार के पुत्र दे सीने च मार शबीर उठ के अकबर दे खब्बे पासे लो मैं नहीं सुन अकबर इजाजत दे जी इजाजत अकबर एक गल का ख्याल तू ही रखी मैं कटड़ी में बरछी अकबर तू हिलना नहीं बाबा मैं थोड़े नाल वादा कर बाबा जी में मर्जी आवे बरछी बाबा मैं हिलना नहीं लो दिल के हाथ रख दो ते वेट करी खरियाने शबीर ना दिली पड़ के खब्बा हाथ अकबर दे सीने ते रखे सज्जा हाथ बरछी विच पाए पहला हिलावन ते जमीन हली मेरे हाथ बंदे विखिया है ऐसे रेण ते तुहाडी हाय निकले तुहाडा माता नावे क्यों
آ گیا میں اٹھے بیٹھ کے سر دما تملی دیا دی حسرت شبیر ارادہ کیتا جو میں پنجواں ہلاوا دیوا آدھے بابا برچھی کی نہیں نکلنی شبیر ادھر کی میں نکل سی آدھے بابا میں ویکھی رہی برچھی دیا ترے نوکا بابا ترے نوکا مڑی ہوئی نوکا میری پسری میں پھنس گیا ہے شبیر ادھر کی میں نکل آدھے بابا ہاتھ پیچھے کر دو انسانوں نے شبیر بسم اللہ پڑھ کے دو انسانوں سینے تے رکھے آدھے بابا ہن اللہ اکبر پڑھ کے ہلا دے شبیر راوی بھی پڑھ کے برچھی کر دی اس ویلے سیدہ دا نام حوصلہ میرا بھیڑا نو نصیب حوصلہ میرا جی اللہ سیدہ دا نام تیرا دین بچ گیا شبیر مرچی کر دی بزرگاں نے مرچی کاٹ کے ایک پاس سے رکھی رات چشمہ بڑھ کے روحنا شروع ہوئی مٹی کھا کے شفا بڑی سیدہ دے بول میں مٹھڑا ہو گیا اکبر میں بولیا کہ بھیڑا نے پھرا سیدہ دے بول میں وعدہ کر آیا اکھا کھول کے دے بابا کہنے نال وعدہ کر آئے سیدہ دے اکبر میں بھیڑا نال وعدہ کر آیا اس نے منہ مدینے والے پاس کر گیا تھا مینوں مرچی لگ گئی میرے ملت کی تانگ رہا سیدہ دے بابا میں ستویں دا وعدہ ہی بھائی بزرگاں دا لگ ستویں دا وعدہ کر گیا
جدا نے مینوں اکبر دی ماں لیلا نظر نہیں پیا ایک باری لیلا نوں آ پتر دی لاش آ گئی او میں پنڈی اسلام آباد آ گیا جڑا میں پہلے سال مقام علی اکبر تے کیتا فضا دوڑ کے آئی آدھی لیلا جلدی آ اکبر دی لاش آ گئی لیلا سین اکبر دی لاش لے آئی لیا قرآن رکھ لے میرے سر دے بنی خیمے جا کے اگے ساری تن چکرو میں پتر نال ہدویل کر لے مزدور کر کی لیلا اکبر دا خون نے کے والا تے مرنا شروع کی گئے سیدہ دے کیا بیٹھی گئے لیے اچھا ویل کر کے آدھی میری منت ہے وہ پیو اکبر دا جنا اکبر نو پر نئے سائے نہ سار دے اچ دیا ہائے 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 علی اکبر کریے بیٹھ علی جتھی کر کے بندی بی بی آدھی ہے سہارا دا جایا سہارا